تو بلا تاخیر خطاب فرمان گے محترم جناب حضرت مولانا محمد سلمان شریف صاحب۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم وَيُخِرُّونَ لِلْأَذْقَانِ يَبْكُونَ وَيَزِيدُهُمْ خُشُوعًا۔ اللہ دے جڑے بندے نے اللہ دے سامنے ٹھوڑیاں پرنے ڈگ ڈگ کے روندے نے، پھر اللہ پاک انہاں دے خشوع دے اندر اضافے فرما دیندے نے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب الرحمن واسطے، بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات میرے اور تساندے پیر و مرشد جناب محمد رسول اللہ سارے فرد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے۔ ہونے تسی میرے برادر مکرم بلبل قرآن میری جند جان شاعر اسلام حضرت مولانا سلمان ربانی صاحب کو درود دی فضیلت سنیے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا نام جویں نامی آوے تے کی پڑھنا صلی اللہ پڑھ دو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے ساتھیوں بزرگوں بھائیوں، اللہ مالک دا بے حد شکر ہے جس اللہ پاک کریم اس گئے گزرے دور دے اندر شانو اپنے کارچو جمع ہونے دی توفیق دیتی ہے۔ دعا کرو اللہ پاک ساڑھا بیٹھنا قبول و منظور فرمائے۔ بڑی خوشی دی بات ہے چاچا جی محمد علی صاحب میرے ابا جی دے بڑے ہی پیارے دوست اور انہاں دے بیٹے پائی امد علی صاحب اور پائی عبدالاحد محمدی صاحب انہاں اس محفل نو سجایا۔ دعا کرو اللہ پاک انہاں دی سجائی ہوئی محفل اپنی بارکہ دے اندر قبول و منظور فرمائے۔ جنہیں ساتھیاں نے انہاں نے مدد تعاون کیتا ہے یا انہاں دے نال بجے توڑے رہے نے، کوشاں کیتیاں نے، کافشاں کیتیاں نے، بھائی اکبر صاحب اور انہاں دے رفاقام اللہ پاک سبنا دیاں محنتاں قبول و منظور فرمائے۔ ساتھیوں آج میں تواڈے سامنے اے بیان کرنا چاہنا اللہ دے بندے کون نے، اللہ پاک دے بندیاں دے رب دے نال تعلق کے ہو جانے اور انہاں دیاں صفتاں تاں بڑیاں نے۔ اللہ پاک کریم مومنہ دیاں صفتاں دے اندر کتے سورہ مومنون نازل فرما دی تھی اور بارہا مقامات دے اتے اللہ پاک کریم اپنے یاراں دا تذکرہ کیتا ہے، اپنے بیلیاں دا تذکرہ کیتا ہے، انہاں دیاں صفتاں بیان کیتی ہیں نہیں۔ انہاں دیاں صفتاں دے وچوں ایک صفت اللہ پاک دے سامنے رونا اور رو کے رب نو مناونا، اللہ پاک دے نال تعلق قائم کرنا، رابطہ قائم کرنا، اپنے رب دے نال سر قائم کرنا، ان دے بارے گفتگو کراں گا۔ دعا کرو اللہ صحیح معنیاں جو بیان کرن دی توفیق عطا فرمائے۔ اصل بات یہ ہے نا اگر رب نال سر بن جائے، رب نال تعلق بن جائے، تعلق باللہ بن جائے، اللہ دے نال رابطہ قائم ہو جائے، اللہ دی قسمیں اتوں آواز آندی تو ان ساڈا ہو گیا اسی تیرے ہو گیا تے جندہ رب ہو جانو لوڑا رہ دیاں۔ نبی پاک فرماندے نے جدوں کوئی بندہ رب دا ہو جاندہ ہے اللہ پاک فرماندے نے من کان للہ کان اللہ لہو، اللہ فرماندے نے اے میرے بندے تو ساڈا ہو گئے اسی تیرے ہو گئے۔ اللہ کو اکبر۔ اللہ اور غور کری ہوئے میرے دوستا بوڑ دیا باسیا اللہ پاک دا قرآن اعلان کردہ اللہ پاک فرماندے نے وَيُخِرُّونَ لِلْأَذْقَانِ، میرے جڑے بندے نے اے ٹھوڑیاں پرنے ڈگ دینے اللہ چھوڑے انہاں نوں کی بن جاندا ہے۔ اللہ پاک فرماندے نے وَيُخِرُّونَ لِلْأَذْقَانِ يَبْكُونَ،
اے رو رو کے سانو مناندے نے ساڈے نال گلاں کردے نے ساڈے نال باتاں کردے نے کہندے نے ربا سونیا اللہ سونیا اسی جے ہو جائیں گندے چنگے پیڑے یا اللہ تیرے بندے تو قبول فرما لے ماشاءاللہ میرا ویر میری جیند جہان بلبل قرآن حضرت مولانا ہارون یاسر بگوی صاحب تشریف لائے نے اللہ میرے ویر دانا قبول فرمائے اللہ پاک قدم قدم حفاظتاں فرمائے تے باتیں کر رہے ہیں میرے ویر جڑے اللہ دے سامنے رون دینے خوش نصیب نے جنہاں نو رب دے سامنے رونا نصیب ہوندہ ہے کوئی دنیا والیاں دے سامنے روندہ ہے کوئی بیلیاں دے سامنے روندہ ہے کوئی سجنہ دے سامنے روندہ ہے کوئی فیس بک تے روندہ ہے کوئی سپیکر دے اندر روندہ ہے پر پاگاں والے مقدرہ والے شانہ والے جنہاں نو رب دے سامنے رونا نصیب ہوندہ ہے اور جنہاں دیاں راتاں لنگ دیاں نے مشعلیاں دے اتے لنگ دیاں نے اور جنہاں دے دن لنگ دے نے رب دی یاد دے اندر لنگ دے نے اللہ کو اکبر اللہ تے جڑا بندہ رات نو رو پیندہ یا کلا بے کے رو لیندہ اپنے رب نال گلاں کردہ پیا باتاں کردہ پیا آپ فرمان دینے ساباتن یذلوہم اللہ فی ذلہم یوم لا ذلم الا ذلوہم کل قیامت دا دیارہ ہوئے گا سورج بڑی روشنی لے کے این کر کے بندیاں اتے نمودار ہو جائے گا آگ برساندہ پہ ہوئے گا آگ برسدی پی ہوئے گی لوگ دانے آمنگوں پوئی دے پہ ہونگے جویں کڑائی دے اندر دانے پوئی دے نے آپ فرمان دینے ایویں لوگ پوئی دے پہ ہونگے لوگ آتے پسینے تاری ہونگے کئیاں نوں گوڑیاں تک ہوئے گا کئیاں نوں ٹخنیاں تک کئیاں نوں پہلو تک ہوئے گا میرے نبی فرمان دینے کئی ایک ہو جا ہونگے جڑے پسینے چونگوتے کھا رہے ہونگے اللہ کل پناہ منگیا کرم رب کل دعا منگیا کرم اللہ قیامت والے معاملے آسان کر دے میں 17 نبیان دے عمل لے کے بھی کوئی کھڑا ہوئے گا انہوں فکرہ لگیاں ہوں گیاں ارے اللہ نے آج معاف کرنا کہ نہیں کرنا حالات کے ہو جاؤں گے اور جس دن روز قیامت ہوسی اور جس دن روز قیامت ہوسی تب زمین دا ڈولے عیسیٰ موسیٰ نو پیغمبر ڈردہ کوئی نہ بولے اور 500 سالہ رستہ دوزخ اٹھ دی کڑک ڈراوے اور نفسی نفسی نبی پکارن امت یاد نہ آوے اے ہو جا حالات ہونگے پر جنہیں رب نال یاریاں لائیاں ہونگیاں جنہیں اللہ نال پیار پائے ہونگے اللہ نال محبتاں پائیاں ہونگیاں رب نو یاد کر کے کلا بہ کے آپ فرمان دینے وَرَجُلٌ ذَكَرَ اللَّهَ خَالِيًا ایک بندہ کلا بیٹھا یا انج سمجھ لیں ادھی رات دا ٹائم اپنے بستر تو جاگا گئی اے اٹھ پیا انہیں وضو کیتا مصلی تے آکے کھڑا ہو گیا اللہ نال گلاں کردہ پیا باتاں کردہ پیا مصلی تے کھڑے ہو کے اپنے رب نال گلاں کیتی جاندہ اکھاں بہن لگ پیاں نے آنسوان لگ پہنے اپنے گناہ والے چاتیاں مار دیں اللہ دی رحمت والے چاتی مار دیں اکھاں برسن لگ پہندیاں نے اتوں آواز آندیے میں تیرے تے بڑے احسان کراں گا میں تیرے تے بڑے انعام کراں گا یا اللہ کی انعام کریں گا ایک تاں آواز آندیے اے میرے بندے میرے سامنے رون والے آنسو بہان والے سن لے میں تینوں معاف کر دیتا ہے تیریاں غلطیاں معاف ہو گئیاں نے خطاواں معاف ہو گئیاں نے کمیاں معاف ہو گئیاں نے دوسرا انعام کی ہون لگا اللہ پاک فرماندے نے کل قیامت دا دیاڑا ہوئے گا عرش دا ٹھنڈا چھایا ہوئے گا تینوں میں جگہ تا کر دیواں گا اور ویرا رات نوں جاگیا کرم رب دے سامنے رویا کرم رات دا جاگنا کم پر اللہ دی قسمیں جنہوں نصیب ہو جائیں ان دے ورگا پاگاں والا ہی کوئی نہیں ان دے
دے ورگا شانہ والا ہی کوئی نہیں تے بابا جی کہندے سن او چھاڑ منجی نیند نہ پیاری کر نیندر بڑی پیاری ہوندی ہے پر ویرا قربان کرنے والا بندہ اللہ دی خاطر نیند چھڑن والا بندہ ویرا تو سینما ویکن دی خاطر نیند قربان کر دینا میچ ویکن دی خاطر نیند قربان کر دینا تو جناب پرائیاں بیبیاں نال گلاں کرن دی خاطر ساری ساری رات جاگدا رہنا کدی رب دے نال گلاں کرن دی خاطر جاگیا کرم کدی اون دی خاطر جاگیا کرم اور رب کہندا تفرغ لی عبادتی اے میرے بندے مینوں ٹائم دیا کر مینوں وقت دیا کر فراغت کٹ کے میرے کو آیا کر میرے سامنے بیاہ کر میرے نال گلاں کریا کر باتاں کریا کر اور ویرا جے چاہنا تینوں کچھ مل جائے کدی کلا بیٹھا ہوئے اپنے رب نال گلاں کریا کر تنہائی دے اندر اوندے نال باتاں کریا کر اوندے سامنے حالے دے رکھیا کر یا اللہ آ بوڑ دے باسی پوچھتے نے اسی جو تیرے نال گلاں کران گے اسی جو تیرے نال باتاں کران گے یا اللہ کی ملے گا اللہ دے نبی فرمان دے نے اللہ کہندے نے میں سارے کام سیدھے فرما دیاں گا سارے معاملے سیدھے ہو جان گے ٹینشناں مک جان گیاں پریشانیاں مک جان گیاں مصیبتاں مک جان گیاں اللہ پاک فرماندے نے جے مینوں ٹائم نہ دیتا جے میرے بوئے تے نہ آئے جے میرے نال کال نہ ملائی جے میرے نال پیار نہ پائے میں تانوں ایہو جا مصروف کراں گا ایہو جا مصروف کراں گا سارے جہان دے کماں نوں تواڈے والے ٹور دیواں گا ایک کام کرو گے دوجا کھڑا ہوئے گا دوجا کرو گے تیجا کھڑا ہوئے گا تیجا کرو گے چوتھا کھڑا ہوئے گا ویلاں لبن گیاں کوئی نہیں زندگی چو سکون مک جائے گا تکلیفاں آ جان گیاں اس کر کے میرے ویر اپنے رب نال اپنا سر سیدھا کر لیں اپنے رب نال اپنا معاملہ سیدھا کر لیں رات نوں جاگیا کر تے بابا جی کہندے نے او چھڈ منجی نیند نہ پیاری کر اٹھ سجا تے اسواری کر اور وچ سجدے دے رو رو زاری کر اور اوندہ رو رو تحت ہلا دے تم اور سائیں وحدت ناد بجا دے تم اور دل قدسیاں دے تڑپا دے تم اور جڑی آنکھ جگڑاتا کت دی نہیں اور جتھوں روکی گئی تو ہٹ دی نہیں اور وچ سجدے دے اتھروں سٹ دی نہیں اور تاتا سربڑ اس وچ لا دے تم اور سائیں وحدت ناد بجا دے تم ویرا رب دا بن جا جو میرا پیغام لے جا رب دے نال سر سیدھا کر رب دے نال معاملہ سیدھا کر رب دے نال جھگڑیا نہ کر رب دے نال لڑیا نہ کر اوندے گلے نہ کریا کر اوندے سامنے شکایتاں اوندیاں شکایتاں نہ کریا کر اوندے نال پیار کریا کر محبتاں کریا کر اللہ کو اکبر اللہ ادھر ویکھنا گل دور نہ نکل جائے اللہ دا قرآن کہندا میرے بندے میرے سامنے روندے نے تے جڑا بندہ اللہ دے سامنے روندا اور سیرت النبی دا جلسہ سننے والے ہو میرے نبی دی شان دا جلسہ سننے والے ہو اس پیغمبر دا پیغام سن لو اس نبی دا فرمان سن لو جڑا سارے جہان تو سچا ہے جڑا سارے جہان تو سچا ہے جڑا سارے جہان تو اونچا ہے جندی ذات بھی اعلی ہے جندی بات بھی اعلی ہے جندا فرمان بھی اعلی ہے جندا بیان بھی اعلی ہے جندا کلام بھی اعلی ہے جندا مقام بھی اعلی ہے جندا سینہ بھی اعلی ہے جندا پسینہ بھی اعلی ہے جندا مدینہ بھی اعلی ہے جندا کرانہ بھی اعلی ہے جندا زمانہ بھی اعلی ہے اس نبی دی گل سن لو آپ فرماندے نے جڑا بندہ اللہ دے ڈر دی وجہ کر کے رو پیا رب نو یاد کر کے رو پیا اللہ نال گلاں کردیاں رو پیا میرے نبی بھی رویا کردے حدیث پاک دے اندر آندا میرا نبی جدوں اللہ دے سامنے کھڑے ہو جاندے آپ نہ روندے نا اے نہ روندے آپ دے سینے دے وچوں انج آوازاں آ رہیاں ہوندیاں جویں ہانڈی دے ابلن دیاں آوازاں آ رہیاں ہوندیاں نے ایویں میرے نبی ہٹکورے
پر کے روندے آپ دیاں ڈیکراں نکل جاندیاں آپ دیاں سسکیاں نکل جاندیاں او نبی جندہ گناہ کوئی نہیں جندی غلطی کوئی نہیں جڑا معصوم الخطا بن کے آ گیا لا ریب تے بے عیب بن کے آ گیا او نبی ساری رات اللہ دے سامنے روندے رہندے حتیٰ کہ قرآن نو کہنا پیندا قم اللیل الا قلیلا محبوبہ انہاں نہ جاگیا کر انہیاں لمبیاں نمازاں نہ پڑھیا کر انہیں لمبے رکوع نہ کریا کر سونے آرام بھی کر لیتا کر اپنے بستر تے بھی جایا کرنا او نبی انہاں روندا او ویرا میرا تے تیرا کی بنے گا آپ فرماندے نے جو مینوں پتہ اگر تانوں پتہ لگ جائے تہاڈیاں نیندراں اٹھ جان تہاڈے ہاسے بند ہو جان تسی رونا شروع کر دیو حدیث پاک دے اندر آندا آپ فرماندے نے اپنیاں بیویاں دے کول جانا چھڑ دیو اپنیاں بیویاں دے کول جانا تسی بند کر دیو اگر جو تانوں پتہ لگ جائے جو مینوں پتہ اللہ کو اکبر اللہ ادھر غور کریں آپ فرماندے نے جڑا بندہ اللہ دے سامنے رو پیا اللہ دے سامنے اللہ دے ڈر دی وجہ کر کے اسمان دے رب دے خوف دی وجہ کر کے اور دنیا دے ڈر دی وجہ کر کے رونا کاروبار دے ڈر دی وجہ کر کے رونا کاٹیاں دے ڈر دی وجہ کر کے رونا کسے دے وچھڑن دے ڈر دی وجہ کر کے رونا اور جھوٹیاں محبتاں دی خاطر رونا اور سچے دی محبت دے اندر رویا کر اور سچے دے پیار دے اندر رویا کر آپ فرماندے نے جڑا بندہ اللہ دے سامنے رو پیندا اللہ دے اتے جہنم دی اگ نو حرام کر دیندے نے جہنم چوں نہیں جا سکدا جویں بکری دا دودھ چو لئیے اے دودھ دوبارہ تھنا چوں نہیں جا سکدا ایویں جڑا بندہ اللہ دے سامنے رو پیندا او جہنم چوں نہیں جا سکدا ایک روایت دے اندر آندا چاہے مکھی دے سر جنہ مکھی دا سر کڈا گوندا چھوٹا جا سر اکھ دے وچوں مکھی دے سر جنہ تو باہر آ جائے اللہ کو اکبر اللہ آپ فرماندے نے ان دے چہرے تے بہ پیا ان دے چہرے تے بہ پیا اتوں آواز آندی اور تھوڑا جا ہی رو تائی اور تھوڑا جائی ساڑھے سامنے سانو یاد کر کے ساڑھے ڈر دی وجہ کر کے رو پہ کر قیامت ہوں جہنم دا منہ بھی نہیں ویکھے گا جہنم جو نہیں جاوے گا ایک حدیث جو آتا نبی پاک فرماندے نے اللہ پاک نو دو قطرے سارے جہان تو زیادہ پیارے لگ دینے سارے جہان تو زیادہ زمین تو زیادہ آسمان تو زیادہ سارے دے سارے جہان تو زیادہ سونیاں کڑے کڑے قطرے آپ فرماندے نے ایک قطرہ ہوئے جڑا بندہ اللہ دے ڈر دی وجہ کر کے بہا لیندا ایک قطرہ ہوئے جڑا رب نو یاد کر کے اللہ دی قسمیں لوکی تیرے آنسواں دا مذاق اڑاندے نے تیری ویڈیو بنا کے سوشل میڈیا تے ڈال دیندے نے تھلے جناب برے برے کمنٹ کردے نے اے جناب روندا پیا اے فلاں پر اللہ دی قسمیں اللہ مذاق نہیں بناندے اللہ ویڈیو نہیں بناندے اللہ رسوا نہیں کردے بلکہ اتوں آوازاں دیاں نے اور میرے در تے رون والے تینوں در تے رونا نہیں پیغام در تے رسوا نہیں ہونا پیغام اے میرے بندے بس میرے در تے رو لیتا ہی آ تیری اکھ دا قطرہ آ نمکین پانی جنوں جناب لوکی اپنے جسم تو صاف کر دیندے نے جنوں اپنے ہاتھ گراونا بھی پسند نہیں کر دیں اتوں آوازاں دیئے آ تیری اکھ دا قطرہ مینوں سارے جہان تو زیادہ پیارا لگدا ہے اکھ دا قطرہ دعا کرو اللہ سانو بہان والا بنا دے بڑی دنیا دی خاطر تو آنسو بہانے سواد تا تائیں کدی رب دی خاطر بہایا کر جے مولنا پا دے تے مینو آکے مول پا کے رکھ دین دے مسند احمد دی روایت اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ ہندی سنن جو تھوڑا جا زوف ہے پہلے ہی بیان کرن لگا کہ کوئی بندہ سوال ہی نہ کر دے بڑاری لگتا رہندا ہے نا میں تے پائی ارون یاسر صاحب اللہ میرے ویر دی عمر چو برکت فرمائش اسی تو میں کوئی گل بیان کر دی ہے نا لوگی ایویں ہی پیچھے پہ جاندے نے ایویں کئیاں نو علم دا ہدا ہویا ہوندا ہے کیوں جی ایویں ہے نا سانو اللہ دے حکم نال پتہ ہوندا ہے کیڑی روایت صحیح ہے تے کیڑی ضعیف ہے بہرحال بعض اوقات بندہ کسی نو سمجھان دی خاطر بات تک کر سکدا ہے نا اور کسی دے دل چوں کوئی گل وڑ جائے اللہ اکبر اللہ اسی کڑے نا جو مسائل کڈن ڈے یا استنباط ہو رہے ہیں یا اجتہادات ہو رہے ہیں اللہ اکبر اللہ ہاں
اگر کسی دے دل چو گل بڑھ گئی ہو سکتا اللہ پاک ان دی دنیا بھی بنا دے تے آخرت بھی بنا دے اللہ پاک سانو سمجھن سمجھان دی توفیق عطا فرمائے آگ اور کرے جے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی تشریف فرمانے صحابہ بیٹھے ہوئے نے ان کر کے صحابہ نے کیرا پایا ہویا میں نو تینج لگتا پیا جی میں شمع جلدی پئی ہے پروانے آس پاس جمع ہوئے پہنے انج لگتا جی میں میرے نبی شمع بن کے کھڑے نے پروانے آسے پاسے اپنے آپنوں قربان کرنی تیار بیٹھے نے سیابہ کہندے نے سونے تیریاں جتیاں اتوں قربان ہو جاواں گے تیرے جسم دے اتوں قربان ہو جاواں گے تیری خاطر سب کچھ قربان کر دیواں گے اللہ کو اکبر اللہ نظارہ کیڈا سونے منظر کیڈا سونے میرا نبی بیٹھا ہویا آپ انج پھاپ دے پہنے جی میں اسمان دا چن تھاریاں جو پھاپ دا پیائے سونے تا بڑے بڑے پر اللہ دی قسم میرے نبی نو رب نے ریجا نال بنایا میرے نبی نو رب نے تسلیاں نال بنا دیتا تے بابا جی کہندے نے اوئے قد کاٹ سونا تے بنتر بناوٹ اوئے قد کاٹ سونا تے بنتر بناوٹ ختم ہو گئی سونے دے اتے سجاوٹ کسے مانے اج تک یو جے سونا نہیں جنیا اور جی میں اپنی مرضی مطابق ہے بنیا مصور نے بس انتہا کر چھٹی اور کڈی ریج نال تصویر کٹی حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا محمد بنا کے تے قلم توڑ دیتا ایک اور تڑپ گیا ہے کہ کہندہ اور میں صدقے سونا مکھڑا سیرت دا جلسہ اپنے نبی دی ناجمی سبا دیواں اور میں صدقے سونا مکھڑا اور جگ ویکھنے دا پکھڑا اور ویکھیں تے مک جائے دکھڑا ہوئے کھریا دل سکڑا اور ٹھر جان اکھیاں میریاں جو سفنے آنے کیریاں اور کوئی چہرے نو تلوار کگیم اور کوئی دلوار دیدار کگیم اور کوئی بدر دال شکار کگیم اور میں چن کہاں انصاف نہیں اور چن داتے اپنے چہرہ صاف نہیں اور چن آپ بکھائی دید دام اور پجلا کے اوندائی عید دام ایتھے یوسف دی کوئی واہ نہیں اور کوئی اچھی لیندہ سا نہیں اور جا پوچھ لیں حبشی بلال تم اور جنہیں ڈٹھائی آمنہ دلال نوم اللہ دے پاک پیغمبر فرماندے نے میرے نبی بیان کر رہے نے اللہ کو اکبر اللہ دے نبی دی بات تے میں کل مقدی مقام جگاں دے پیر نبی فرماندے نے ایک عورت دا خامد فوت ہو گیا اللہ کو اکبر اللہ ویرات دعاواں کریا کرم اللہ کسے پہن دا سہاگ نہ اجڑ جائے اللہ کسے پہن دا خامد نہ ٹر جائے حالات بڑے اوکھے ہو جاندے نے اپنے بھی منہ پھیر لیندے نے بیگانے تا بیگانے ہوندے نے اللہ دے پاک پیغمبر فرماندے نے اندے حالات بدل گئے اندے معاملات بدل گئے کارچوں فاقے پہ گئے کمیاں آگئیاں نا اللہ دے نبی فرماندے نے اے جناب کارتے وچ بچے روندے پہنے امی اسی کھانا کھانا تے کتھو کھائیے امی روٹی کھانی تے کتھو کھائیے اور ماں تمام دی ماں کروں باہر نکل پئی اللہ کسے پہنتے کو جاوے لانا لے آوے لوکی بولیاں بھی مار دینے مذاق بھی کر دینے عزت بھی نال عزت بھی اڑا دین دینے اللہ کو اکبر اللہ اے مجبور ماں کرو نکلی سارا شہر منگیا سارے شہر نے جواب دے دیتا اس بستی دے اندر ایک کفل رہندا ایک کفل کون ایار مکار پاپی گنہگار زمانے دا کوئی ایکو جا عیب نہیں جڑا کفل نے نہیں کیتا اللہ کو اکبر اللہ اوندے بوئے تے پہنچ گئی انہوں جا آواز لائی بھائی جان مینوں اللہ واسطے خیر پا دے اس
کفل نے بی بی نو ویکھیا کہندا بی بی تینوں میرے بارے ڈاڈا پتہ ہے عورت کہندی میں مجبور ہوں کہندا بی بی میں تیری مجبوری دا فائدہ اٹھاواں گا میرے نال برائی کر لے کسے دی مجبوری دا فائدہ نہ اٹھایا کر اج کسے نال جو کرے گا کسے دی مجبوری تو فائدہ اٹھائے گا کل نوں تیری مجبوری تو فائدہ اٹھایا جائے گا اے عورت نو کہندا بی بی میرے نال برائی کر لے تو میرے نال گناہ کر لے میں تیرے بچیاں نو روٹی کھلا دینا اللہ کو اکبر اللہ عورت مجبور سی اور کر دی تے کی کر دی عورت دے سامنے کوئی راہ نہیں کوئی جناب رستہ نہیں اے مجبور ہو گئی کہندی کہ پھر انج کر میں نو پیسے دے دے میں کر جانی اپنے بچیاں نو روٹی کھلا دینی آپ فرماندے نے انہیں 60 درہم دیتے اے عورت کر چلی گئی اپنے بچیاں نو روٹی کھلائی شام تو پہلے پہلے اندہ بوا کھڑکایا ڈردی آ گئی یا اللہ جے میں نہ گئی اے میں نو چکنا آ جائے گا لوکاں چ رسوا کرے گا ذلیل کرے گا اللہ کو اکبر اللہ ادھر آ کے فل دا بوا کھڑکایا کفل نے دروازہ کھولیا بی بی نو لے کے اندر چلا گیا حدیث پاک دے الفاظ بی بی اندر گئی کمبن لگ پئی کپ کپی تاری ہو گئی سسکیاں نکل گئیں ڈھیکراں نکل گئیں روئی جا رہی ہے انہیں کل پوچھن والا پوچھتا کفل کہندا بی بی کیوں رونی ہے کہندی ہے اور کفل سن لے اج مینوں اللہ کول ڈر پیا آندا اج جڑا گناہ کروان لگا اج تک نہیں کیتا اور کفل اگر گناہ کردیاں موت آ گئی تے اللہ دے سامنے کیڑا منہ لے کے جاواں گے سوچیا کر گناہ کردیاں مر گیا تیرا بدے سامنے کی منہ لے جاواں گا ملک الموت تاک دے اندر بیٹھا گل مکن لگی ہے ملک الموت تاک دے اندر بیٹھا انتظار دے اندر بیٹھا جدو امر ربی آ جائے گا انہیں آ کے سلام بلا دینا میرا پتہ کوئی نہیں کیڑے ویلے سلام بول جانا پتہ کوئی نہیں کیڑے ویلے پیغام آ جانا پتہ کوئی نہیں کیڑے ویلے اللہ دی طرفوں سلام آ جانا اس کر کے ڈردہ رہا کر تیار رہا کر فکر کریا کر دکان دیاں فکرم کاروبار دیاں فکرم بالا بچیاں دیاں فکرم گرمیاں سردیاں دیاں فکرم آخرت دی بھی فکر کریا کرم اللہ کو اکبر اللہ ادھر غور کری میرے ویر بات دور نہ نکل جائے انہیں کفل نو سمجھاونا شروع کر دیتا بعض اوقات گھنٹیاں دی تقریر اثر نہیں کر دی بعض اوقات گھنٹیاں دا آواز اثر نہیں کردا دو بول اثر کر جاندے نے کفل دے دل چو گل وڑ گئی اتر گئی کفل نو سمجھا گئی کہندا بی بی انج کر میں تینوں معاف کیتا جا جان لگے آ میرے وڑے چو کھلو کے اللہ پاک نو آکھی جا اللہ چھوڑے کفل نے میں نو پیسے معاف کر دیتے نے یا اللہ تو یہ نو معاف کر دے بی بی نے نہیں گل کیتی دروازہ بند کیتا تے چلی گئی کفل نے بات تو مسلح ڈالیتا ہوئے گا اللہ دے سامنے بہ گیا ہوئے گا کہندا ہوئے گا مالکا میں جڈا بھی گنہگاراں یا اللہ پاپیاں بھیڑاں گنداں براں پر یا اللہ تیرا ہی تا بندہ ہوں یا اللہ تیرے علاوہ در کوئی نہیں یا اللہ میں آ گیا ہوں یا اللہ تو جو کرنا کر لیں میں تیرا ملزم بھی ہوں میں تیرا مجرم بھی ہوں میں پاپی بھی ہوں میں گنہگار بھی ہوں یا اللہ میں بہت پیڑا ہوں یا اللہ میں بہت گندا ہوں یا اللہ تیرے در تو علاوہ کوئی در نہیں کہندا ہوئے گا اور تیرا در چھاڑ کتے جاواں میرے مالکا میرا تیرے بنا نہیں ہوں کوئی سچے خالقا اور بس اپنی درویچ کھلو لین دے کالا عمل نامہ ہنجوان تھی پرو لین دے اور ٹھیک گئے میں تیرے درویچ پھابدہ نہیں اور ٹھیک گئے میں تیرے درویچ پھابدہ نہیں جو سجدہ تینوں لیک میرا سجدہ نہیں پر اپنی درویچ رو لین دے کالا عمل نامہ ہنجوان تھی پرو لین دے رب نے گلاں کردہ منو تینج لگتا ہے جی میں بہت ہی ٹھنڈا اوکھا پر لیا تے اینجی معلوم ہوندہ دل دا اٹیک ہویا تے اللہ کل جا پہنچیا رب کل پہنچ گیا دن چڑھ پیا دن چڑھیا اندہ بوا نہیں کھولیا ہونا کسی نے چڑھ کے ویکھیا ہونا تے لمحہ ہی رب کو سجدے پہ آئی رب نو پیارا ہو گیا لوگ کہا کہ واہ
جندے کو جان چھڑان دے سن جان چھٹ گئی دعا کریا کرو اللہ پاک نا ایک ہو جا بنا دے کہ دنیا تو جائیے تے لوگی ساڑھے آگ جو دعاواں ہی کرنے کئی آگو جاندے دنیا تو جاندے لوگی کہتے ہیں جان چھٹی زمین دا پار اولا ہویا کیونکہ چارے دے معاملات تو ہو جائے سن اللہ معاف کرن تے اب تے کنجری نو معاف کر کے جنت دے سکتے ہیں وہ دلانو ویکھدا دعا کرو اللہ ساڑھے دل سیدھے فرما دے دل دا مولوی سیدھا ہو جائے نا اللہ دی نظر دل تے پہندی ہے یہ دل سیدھا ہے تے اللہ دنیا ہر دیاں کامیابیاں عطا فرما دے یہ رات نو دل سیدھا کیتی بیٹھا سی فوت ہو گیا تے لوگی کہندے نے رب سارے جہان نو معاف کر سکتا ہے پر کفل نو معاف کر سکتا ہے وہ کہندہ کملیات تینوں ساڑی رحمت دا پتہ ہی کوئی نہیں انہ رحمت تھی اللہ فرماندے نے میری جڑی رحمت غالبت اللہ دے پاک پیغمبر فرماندے نے اللہ پاک فرماندے نے میری رحمت میرے غصے ہوتے غالب آ گئی ہے میں چاہوان تے 100 بندے دے قاتل نو بھی معاف کر دینا ہون جناب رب نے کال ملاندہ فوت ہو گئے لوکاں تانا مارے ہیں نا مسند احمد جو لکھے ہیں اللہ دے پاک پیغمبر فرماندے نے ان دے دروازے تھے اللہ والوں لکھ دیتا گیا ان اللہ قد غفر للکفل لوگوں بولیاں نہ مارو تانے نہ مارو راتی ساڑی تے کفل دی صلح ہو گئی ہے راتی انہیں ساڑے سامنے اے ہو جا رون رویا اے ہو جی ٹھا ماری ہے اسی زندگی دے سارے گناہ معاف کر کے جنت دا مہمان بنا دیتا ہے میرے بھائیو رویا کرو رون دی وجہ کر کے اللہ پاپیاں نو معاف کر دیں رون دی وجہ کر کے رب گنہگاراں نو معاف کر دیندا ہے اور رون انہوں بڑا پسند ہے اکھاں دا رون انہوں ایڈا قیمتی لگدا ہے او 17-80 سالاں دی زندگی جندے گناہاں دے انبار لگے نے او جہنم جندے ہوتے 7 سمندراں دا پانی ڈال دیتا جائے نہیں بجھ سکتا اللہ کہندے نے تیری آنکھاں دے ایک آنسو دی وجہ کر کے اسی انہوں پسم کر کے رکھ دینے ہیں بندے نے کپڑے دھونے ہوئے 5 بالٹیاں پانی صرف سوڈا وکھرا لگدا ہے اللہ فرماندے نے تیرے کپڑے دھون واسطے اینا پانی لگدا ہے کملے عام ساڈے سامنے ایک اکھ دی بوند تو ٹپکا لے میں رب ایڈا غفور رحیم ہوں اکھ دی ایک بوند دی وجہ کر کے تیریاں 17 سالاں دی زندگی دے گناہاں نو پاک صاف فرما دیواں گا تو کے رکھ دیاں گا میرے بھائیو رویا کرو اللہ میں نو تانوں رون دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ